عمر حضور دی دعاواں دا جواب دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او عمر دے نام تو ڈر دے نے کفر دا کل ذاتاں عمر ہے عمر کی کیا باتاں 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 او عمر دے نام دا نام کفر تے بھاری ہے عمر نو جان سنان دی خلقت ساری ہے عمر نو جان سنان دی خلقت ساری ہے او عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتا عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب او پتر حلالی ماواں دے جانا فدا کر دین عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دین عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دین او کمی آپ دساویں نے اپنیاں اوقاتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او ابن خطاب جو بولن لئی لب کھول دے بن ویندے قرآن عمر جو بول دے بن ویندے قرآن عمر جو بول دے او کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب او کعبے نو آزاد کراوے پیر عمر حبشی بانگ سناوے اللہ اکبر حبشی بانگ سناوے اللہ اکبر او کفر نو لگیاں موت دیاں ہن سکراتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے
شام سویرے ہو کلا اللہ دیسی برکت خیر دیا خیراتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب او روز پاک تے جا نہیں سکدا مردود عمر دی اکھ دا پہرا اج وی موجود ہے عمر دی اکھ دا پہرا اج وی موجود ہے او ملن کیوں دیدار دیا کفر سوغاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او عمر نو جیڑا منگے او حق والا ہے ورنہ سور دا کنڈے منہ دی کالا ہے ورنہ سور دا کنڈے منہ دی کالا ہے او عمر دے نام دا غیر یہودی علاماتاں عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب روک سفر ہویا حکم غلام جاری ہے اٹھتے بہ جا پیدل میری واری ہے اٹھتے بہ جا پیدل میری واری ہے او پیر گر گئے راہب پڑھ کے توراتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او عمر تے پچھوں پڑھیاں نمازاں پیر علی ابن سبا دی گرم ہوا بہت چلی ابن سبا دی گرم ہوا بہت چلی او جس وچ آئیاں کفر دیا کالیاں شہراتاں عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب او ارشد سچ دی سوچ سچی وچ رچ جا بچ جا جھوٹیاں لوکاں تو بچ جا بچ جا جھوٹیاں لوکاں تو بچ جا او سچیاں نال نہ چھڈی میل ملاقاتاں عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر عمر ہے عمر عمر دیا جاتا عمر حضور دی دعاواں دا جواب دعاواں دا
پہ